دوستو یاد رکھو یہ مقام میں نہیں ملتا نسبت خدا تے نسبت رسول نہ ملتے، یہ مقام میں نہیں ملتا مقام ولایت جے کو سڑے دن نسبت کے ذریعے ملتے۔ ان دی سادہ جی مثال چا سمجھو، کپڑا گھنو ہکی دکان کنو ہکے تھان کنو ہکے ریٹ دے اندر ہوں کپڑے دے کرو دو حصے ٹکڑے کرتے، ایک حصے کو قرآن دا غلیف چا بڑھو، دوجے حصے کو ہوں کپڑے دے وچو گھن لے وے، دوجے کو جتی صاف کرن دا یا ٹیبل صاف کرن دی ٹاکی چا بڑھاؤ۔ ہون جیڑی صفائی والا کپڑا کدیں اپنے کپڑے دے نیڑے کنا وانڈے سو تے جڑا قرآن دے اوتے چاڑھے ہوئے کپڑا تا ہکو ہے، ہکے ریٹ نال ہکی دکان دا گدا ہویا، ہوں جے بولے قرآن پاک کو چیسو پہلے غلیف چومے سو پیچھے قرآن دی تلاوت کرے سو۔ میں صاحب دل کو نے پوچھا، میں کہ یار فرق کیوں ہے؟ ہکے دھاگے دا کپڑا بنیا ہویا ہے، ہکو رنگ ہے، ہکا مشین بناون والی، ہکو تاجر گھنتے ویچن والا، ہکا دکان، ہکو ریٹ، ہکا چیز، ایک کو نیڑے نبی آوان دیندا، او کو پہلے چومیندہ کھڑی پیچھے قرآن دی تلاوت کریں دی، دوہے کپڑے جو فرق کیوں ہے؟ وہ آکے فرق سارا نسبت دا ہے۔ فرق کیا دا ہے صحیح؟ ایک کپڑے دی نسبت جو کہنی جوڑی ہے جتیں دے برابر ہے، ہوں دے نسبت قرآن نال جوڑ گئی ہے، دی شان ود گئی ہے۔ صاحب عقل کو دعوت فکر رہے دا، اگر نسبت قرآن نال جوڑ ونجے تا مقام بلند تھی وے دے، تے جے نسبت نبی دے سلطان نال جوڑ ونجے تا ولائی مقام بلند تھی وے دے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ دا نام تا سنیا اسو فارسی زبان دا صوفی شاعر ہے، ایران دے شہر شیراز دا، او بوستا کتاب لکھی ہوں دے چھ نسبت یہ گال کیتی ہے، بس آخری گال کرتے گال مکوے سے کیونکہ ٹائم کچھ اوور تھی گئے معذرت دنال، بس آخری جملے مکمل کرے سا۔ فرمینے یقیدی دمد عرصہ رود بار کہ پیش آمدم بر پلنگے سوار، چنا حول ازاحال برمن گرفت ترسی دنم پائے رفتن بے بست، تبسم کنا دست برلب گرفت کہ سادی مداری چے دیدی شگفت، تو ہم گردن از حکم داور مہ پیچ کہ گردن نہ پیچت زے حکم تو ہیچ۔ چار شیریں دے وچ خوبصورت واقعہ شیخ سعدی بیان کیتے نسبت دا، وہ فرمیندے نا میں رودبار علاقہ ہے، رودبار دے جنگل وچ ویدا پیا ہم کہ پیش آمدم بر پلنگے سوار، ایک بندے کوئی چھم شیر دے اتے سواری کی تیتے امدہ پہ، شیر تے چڑھا بیٹھے بندہ اپنے علاقے چکتا اسو گھوڑے تے اٹھ دے اتے گدہ دے اتے خچر دے اتے لوگ سواری کی تی ودن، لیکن او آدھے میں جو رچھم شیخ سعدی فرمے دے میں سیر کرنا والا بندہ ہم جنگل اچھ رود بار اچھ ویندہ پیا تے رچھم جنگل دے وچو ایک بندہ سامنے امدہ پہ شیر دے اتے چڑھا ودے تے جیملے شیر کو میں رچھم نا پہلی باری چنا حول ازاں حال برمن گرفت کہ ترسی دنم پائے رفتن بے بست، فرمیدے نا میں جو شیر پہلی باری دیکھیں نا میری تا کمبڑی نہ کھڑ دی آئی، لتا کمبڑ پائے گئے جو بھی یہ شیر ہی ہو جتنا وڈا جانور جڑا جنگل دا بادشاہ چیر پھاڑتے انسان کو کھا وجے کہ اے بندہ ہی دے اتو چڑھا بیٹھے، میں کمبڑ کھڑ گیا او آگو کیا کیتے جڑا چڑھا بیٹھا ہے نا او کو آگ یہ کھل تبسم کنا دفت برلب گرفت کہ سادی مداری چے دیدی شگفت، او کھلن پہ گئے میں دریا کھڑا کمبدا کھڑا، میں آکھے سونا میری جان تے بڑی پئیے تو سا کھل دے بیٹھو خیر تا ہے، او آکھے سادی تعجب نہ کر تو پریشان نہیں، حیران تھی گئی نا جو میں شیر دے ہوتے چڑھا بیٹھا، ایک ودی گال کہنی بس چڑھا ہے ایک نسبت علی گال ہے، اور کہ گالے چھڑی جس بدی یہ کام تو ہی کر سکتی، آج میں شیر تے چڑھا بیٹھا کل تو بھی چڑھ سکتی، ڈر نہ ہے کوئی ڈران والی چیز نہیں، نسبت علی گال میں کہ سونا نسبت علی گال کی میں ہے، اور کہ تو ہم گردن از حکم داور نہ پیچ کہ گردن نہ پیچت سے حکم تو ہیچ، فرمیدن تو اپنی نسبت اللہ رسول نہ راچا بلا دیکھ جو دنیا کی میں تیری غلام تھے دیئے، بلا انسانی تیرے غلام تھی ویسن تے جانواری تیرے غلام تھی ویسن، بس نسبت جوڑا علی گالے۔